آپ موجود کی انہوں نے فوراً بعد سید الذاکرین سید علی محسن شاہ صاحب آپ شانی کوٹلی او کتاب فرمان دے صلوات بوازے بلند پڑھو پاکان ذات. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجات بن الحسن صلواتک علیہ وعلا ابائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولی و حافظ و قائد و ناصر و دلیل و عینا حتی تسکنہ ارزاقہ و تمتعہ فیہا طویلا. الہ الامین. حاضرین مجلس دا مقدس بارگاہ ٹرایا قبول و منظور فرما. ماشاءاللہ کافی اب آپ تشریف رکھ دے ہو. جڑی دعا کسے بھی مقام تے قبول نہ ہوندی ہوئے تمام دعاواں دی قبولیت دا بہترین مرکز ہے مجلس حسین علیہ السلام. اس واسطے دعا منگی جاوے تے یقیناً قبول ہوندی ہے تے آمین بھی آکھیا کرو. مالک اللہ تنو اپنی عزت و عظمت دا واسطہ آج دے دن دی عزت دا واسطہ سین دی غربت دا واسطہ جتنے بھی حاضرین مجلس موجود ہیں مالک اللہ تمام دے شرعی حاجات پوریا فرما. ہر مومنین و مومنات دی پریشانی دور فرما. وارث اللہ بانیان مجلس دا کی تو خرچ اخراجات اپنی پاک بارگاہ قبول و منظور فرما. وارث اللہ حاضرین مجلس پڑھنے والے تمام واجب الاحترام اور بانیان دے مرحومین دے درجات بلند فرما. وارث اللہ سین دی زخمی پاسے دا واسطہ اس وقت تک کسی بھی عزادار نو موت نہ ہوئے جب تک حسین بادشاہ دی پاک قبر دا زوار نہ بن جاوے. وارث اللہ ساڑھے حقیقی وارث زمانہ دا ظہور فرما. صلوات علی محمد ذات باواز بلند اللہ. ماشاءاللہ بے شک سردی ہے لیکن کافی اباب تشریف رکھتے ہو. آل محمد دی ذات باواز بلند صلوات. اللہم صلی اللہ محمد مال. ایک منٹ بھی میں ضائع نہیں کرنا چاہتا. بڑے واجب الاحترام ہستیاں میرے سامنے تشریف رکھ دی ہیں. بزرگ چہرے بابا جی تشریف رکھ دے. میں دعا دی خاطر چونکہ ساڑھا گھر ہے ہر پڑھن والا بانی مجلس دی حیثیت رکھتے اپنا سبق سنانا چاہنا ہے نا جناب دی اجازت. اللہ دی کائنات تے ایک نبی گزرے جناب سلیمان بن داؤد. سلیمان بن داؤد وہ اللہ دے نبی ہیں جنہ اللہ کو بادشاہت منگی ہے. بزرگ بیٹھے ہو سبق ہی سنانے دعا دے واسطے کھڑا. تاریخ والے نے مختلف پہلو لکھے ساڑھے تک بات نو پہنچاون واسطے. کسے لکھیا جی انہاں نو اللہ نے ایک مندری عطا کیتی ہے. مندری ہاتھ تے پا لیندے آئے کائنات دے بادشاہ بن جاندے آئے. مندری لہا دیتی بادشاہ تعالیٰ عہدہ ختم ہو گیا. میرے نال تھوڑا جا سفر کرو تو میں آکھنا چاہنا جیڑا اللہ دی حجت اللہ دا نبی اللہ دی زمین تے رہ کے مندری پا کے حکومت کرے انہوں سلیمان بن داؤدہ دن اور او بادشاہ تعالی مندری حالت رکوج کے فقیر نو خیرات کر کے دو جہانت جیڑا حکومت کرے انہوں حیدر قرار آ دے. مہربانی جی یا علی بڑی مہربانی جی بہت شکریہ. الحمدللہ دعا مل گئی. یہ جڑے سلمان نے چو صاحب چوشان بھائی بابا جسگر شاہ جی یہ مندری منگی ہے نا بابا جی یہ مندری پا کے حکومت کریں دے تے پھر آج دا بادشاہ انہوں کو دے وقت ہی نہیں نا تے سلمان دی عادت آئی تاریخ والے آدن بھئی ہفتے دے 7 دنوں مختلف کچہریاں جو نے تقسیم کیتا ہے. انہاں چو جڑا بدھ والا دن آئی بدھ والے دن نو لاندا ہے پرندیاں دی کچہری. پرندیاں کو پوچھدا بھی میرے دور حکومت تے تانوں کوئی شکایت دا موقع تے نہیں. تاریخ والے بڑا دلچسپ تساں ہر زبان چ انشاءاللہ جڑے علی ولی اللہ پڑھ دے ہو مجلس دی زینت بنے ہو انشاءاللہ میں غریب سید حق اندر دعا نکل سی اگر تہاڈی توجہ ہوئی تاں. ایک بدھ آیا ایک پرندہ ہے جدا نام ہد ہد بڑا مقدس پرندہ ہے یہ اپنی جگہ تو غیر حاضر. دوسرا بدھ آیا وہ پھر غیر حاضر. تسا غیر حاضر نہیں ہونا. تیسرا بدھ آئے پھر غیر حاضر. چوتھا بدھ آئے اپنی جگہ تے موجود ہے. جناب سلمان اس پرندے والے پاسے ڈٹھا. جناب سلمان اللہ دی حجت اللہ دے نبی اللہ دے رسول پرندے والے پاسے ویکھ کے پیا دین میں تینوں سزا دیونی ہے. سزا دا نام آیا جنہ لطف لینے میں تینوں سزا دیونی ہے. پرندے اپنی جگہ چھڈی اللہ دے نبی دے سامنے آ کے پرواز کر کے اندر بے شک تو رسول ہے تو سزا نہیں دے سکتا. واہ بھائی واہ زندگی ہوئے تو مینوں سزا نہیں دے سکتا. بھئی میں نبی ہاں
ترائے بو تو آیا نہیں تے میں ان سزا دی گل کی دیئے تے تو پہ سزا نہیں دے سکتا. مندری لہا کے اندر اے میرا سیٹیفکیٹ ہے, اے میرا سرٹیفکیٹ ہے جی دی وجہ تو میں پیا تھا میں تینوں سزا دینی ہے تے تو آکھے نہیں دے سکتا. تیرے کول کیڑا سرٹیفکیٹ ہے جی دی وجہ تو یہ گل کیتی ہے. گریرے والے ہر زبان چ دعا نکلنی الحمدللہ اجازت ہے میں اگلی ستر آکھاں تیرے کول کیڑا سرٹیفکیٹ ہے. پرندے نے گل بڑی وڈی کیتی اللہ دے نبی میرا سرٹیفکیٹ ویکھنا ہی پھر مینوں نہ ویکھ میرے پراں دے تھلے ویکھ. واہ بھائی واہ زندگی دراز ہوئے میرے والے پاسے نہ ویکھ میرے پراں دے تھلے ویکھ. پراں دے تھلے ڈٹھا اللہ دے نبی نے سر جھکایا. پرندے پھر جناب سلمان نو مخاطب کیتا سلمان ہن سر جھکا نہیں ہن سر اٹھا. ان پرندیاں نو میرا سرٹیفکیٹ دسا میرے کول سرٹیفکیٹ کیڑا ہے کیڑی وجہ تو میں آکھے تو مینوں سزا نہیں دے سکدا تے اور کیڑی وجہ ہے کیڑی طاقت ہے جدی وجہ تو مینوں اللہ دے نبی ہو کے سزا نہیں دے سکدا. تو جناب سلمان آندن بے شک میں تینوں سزا نہیں دے سکدا کیوں تیرے پراں تلے نام او دا درج ہے جے دے صدقے اللہ مینوں نبوت عطا کیتی ہے. مشکل کیا بڑی مہربانی جی بہت شکریہ. بڑا مقدس جانور بڑا مقدس پرندہ اے ہد ہد بہت ہی دلچسپ واقعہ انشاءاللہ دعا دی خاطر. کائنات دے امیر علی ابن ابی طالب ایک باغ چہل قدمی پہ کرتے سرکار دے کنا تے کوئی قدمہ دی آہٹ محسوس ہوئی. ذرے ذرے تو واقف علی ساڑھے تک بات رو پہنچاؤن واسطے علی بادشاہ دے قدم روکے. علی نے مڑ کے پیچھے ڈٹھا تے ایو ہد ہد پرندہ سرکار دے پیچھے پیچھے آ رہی ہے. سرکار روک کے پھر ٹرے سرکار ٹرے گھریرے آلے اے پرندہ بھی مولا دے پیچھے پیچھے ٹرنا شروع کر لیتا. سرکار پھر رکے اے پرندہ پھر روک گیا. سرکار پھر ٹرے اے پرندہ پھر ٹر پیا. سرکار ہوں روک کے مخاطب ہوئے سرکار آدھے میں رکیاں تے تم بھی روکی ہیں تیرا حق ہے تو اگے چلا جا. ان پتہ نہیں صبح دی مجلس سے شروع ہے میرے حق اندر کنے دعا کرنی ہے. سرکار فرما رہے ہیں اگے چلا جا. پرندے نے ملا تو گل بڑی وڈی کی تھی آدھا مولا بھاویں میں پرندہ میں جاننا جتھے جس ماحول وچ جیڑا بھی تیرے تو اگے جاوے حلالی نہیں حرامی ہوندا ہے. زندگی ہوئے جی زندگی ہوئے جی سارے بولو حیدری آل مشکل کشا ہے. جس ماحول وچ ہوئے جس جگہ تے بھی ہوئے جیڑا تیرے تو اگے ودن دی کوشش کرے حلال زیادہ نہیں حرام زیادہ ہوندے. سرکار نو گل بڑی سونی لگی. سرکار نے اپنا ہاتھ تلے کیتا جیڑے خاموش ہو گئے ہاتھ عام ہاتھ تے نہیں انج یادا اللہ دا ہاتھ لے آیا ید اللہ دا ہاتھ لے آیا. اس پرندے نے علی ابن ابی طالب دے ہاتھ تے کتنا مقدس پرندہ جیڑا علی ابن ابی طالب دے ہاتھ تے سرکار بالکل قریب لے آئے. سرکار فرمایا ایتھے کدوں نہ ہے اس تو وڈی گل پرندے کی تھی. سرکار آکھرن ایتھے کدوں دے آدھے مولا جدو دا تسا بنایا اسے مقام تے ہاں. واہ بھائی واہ کیا بات ہے جدو دا تسا بنایا اس سے مقام تے. سرکار سجے ڈٹھا کھبے ڈٹھا میں پہلے لفظ آکھے کائنات دے ذرے ذرے تو واقف علی ساڑھے تک بات پہنچانا چاہندے ہیں. سجے ڈٹھا کھبے ڈٹھا پھر پرندے والے پاسے دیکھ کے آدھے میں علی اپنی امامت علی نگاہ نال ویکھ رہا دور دور تک کھان واسطے دانا نہیں پین واسطے پانی نہیں. تو پیا دے جدو دا بنیا میں ایتھے ہیں زندہ ہے تے زندہ کیویں. آخری گل گھرے رہے آلے ہو پرندے گل کی تھی مالک تیری امامت دی قسم ہے جدو دا بنیا ایتھے ہاں بے شک کھان واسطے دانا نہیں پین واسطے پانی نہیں لیکن میں زندہ. امام آدھن کیویں زندہ ہے آدھا مولا جدو بھوک لگے تیری ذات تے درود پڑھدا جدہ پیاس لگے تیرے حرام زادے دشمن دے لعنت کرے نا. واہ بھائی واہ یا تھوڑیاں مالک زندگی اندراز فرماوے. بڑا مقام ہے علی ابن ابی طالب دا. اگر زمانہ عزت علی نو پہچان جاوے ہا پھر علی دی عزت علیاں دھیاں شام نہ ہونا. آج دا دہاڑا کوئی فضائل دا دن نہیں اور دا محرم تو گھٹ دیڑا نہیں. تو سارے عزادار اتنی سردی اس موسم تو بے نیاز ہو کے مجلس دی زینت بنے ہو فقط اس واسطے آئے ہو جو غربت نو پرسا دے آوی غربت آ جڑی بابے دے بعد اپنے سکے بابے نو رج کے رو نہیں سکی. بھائی پہ پڑھ دیا ایک بہن دا سفر تے ایک بہن دا سفر میں پڑھدا باوے ریاض جن دن انہاں دے حوالے ممبر. بہن اور بھرا دا رشتہ بڑا عظیم رشتہ ہے بہت عظیم رشتہ ہے بہن تے بھرا دا رشتہ. مجلس حسین مجلس دی زینت جڑے بنے ہو میں دعا پہ کردہ مالک اللہ تھوڑی بہنہ دے برکے سلامت رکھے
بھیڑا لکھاں تکلیفاں چوں ہون اپنیاں تکلیفاں بھیڑا بھول جاندیاں جدا بھرا تے کوئی تکلیف بنے دنیا داری ہے نا بس کر شریف بھین دنیا طرح کے بھین اور بھرا دے درمیان ناراضگی بھی بن جاندی ہے تے بھین دا گھر تھوڑا جا دور ہوئے تے بھرا روزانہ اپنی بھین دی گلی چو گزردہ ہوئے مگر بھین نال بولے نہ بھین نو پتہ لگ جائے نا جو میرا بھرا میرے بوئے تو گزردہ ہے بوہ لہا کے بھرا دی کنڈ وے کیا نہیں بول بھامے نہ بول مانتے تو پھر بھی میرا ہی ہیں بڑا عظیم رشتہ بہن تے بھرا دا دعا پی مگدا میرا اللہ تینو مجلس حسین دا واسطہ بہناں دے جیندے بھرا منو موت نہ آوے دعا منگو بھرا دے جیندے بہن مرے تے مر جاوے لیکن بہن دے جیندے بھرا نو موت نہ آوے کیوں جو بہنا مر ونجن تے بھرا برداشت کر لیندے لیکن ممبر حسین دی قسمیں بھرا مر جاون تے بہنا برداشت نہیں کرتیاں بھرا نو رومن دے بہانے تلاش کرے دیاں دو بہنا جنہ بھراواں دی محبت تے سفر کیتے ایک بہن حسین ابن علی دی بہن ہے جدا تذکرہ میرے پیارے بھائی کر کے دوسری بہن عام بہن نہیں اور رضا امام دی پاک بہن ہے بھرا دی محبت تے سفر کیتے بسم اللہ آج بابا جی میرے بعد میرے پیارے بھائی بابا محسن شاہ جی آگئے اجازت ہے بابا جی الحمدللہ ہر عزادار دے دلچ قبر حسین علیہ السلام ہے کتنا رو سکتا ہے بندہ مجلس حسین علیہ السلام میں جا کے اگر ایک اتھرو آ جائے تو اسی بڑا مان کرنے اسی بڑا روئے ہیں مان نہ کیتا کر بلکہ دعا کیتا کر اللہ تینو 4 زندگیاں دے ہوئے 4 زندگیاں لگاتار تو حسین دی غربت تے رو سیداں تھوڑا عزاداراں دا میں نوکرہ ممبر تے ہاتھ رکھ کے قسم چاہ کے پیا دا تسی حق ادا نہیں کر سکتے جڑے شمر نے حسین دی تھی کو ایک جھنک دیتی جائی مرحبا اللہ ہے قبول و منظور فرماوے دیاتی ماحول ہے یہ تو تسی باہر نکلو کئی مقام ایسے جتھے اچھیاں جگہ بنیاں ٹبے پہاڑیاں تسی مرد ہو کے مجلس مکے تجربہ کر لوے اچھی جگہ تے چڑھن واسطے مرد واسطے بھی بڑی مشکل ہوندی ہے اوکھا باویں سوکھا مرد چڑھ جاندے لیکن چڑھن دے بعد جتنا اچھی جا تو لاندہ ہے نا تو چڑھن تو بھی زیادہ مشکل ہوندی ہے یہ ہے مرد واسطے ان ایک منٹ واسطے اپنا ذہن قوم والے پاسے لے جاؤ بہن رضا دیئے تے او بہن جڑی گھر جو کدے باہر نہیں آئی اللہ جانے رضا دی محبت تے پہاڑاں تے چڑھ دی کی میں رہی ہے بابا جی تسی زوار ہو جڑے زوار اس گل دی تائید کرے بہت بلند پہاڑ ہیں اللہ جانے رضا دی محبت تے رضا دی پاک بہن قوم دے پہاڑاں تے چڑھ دی کی میں آئی ممبر حسین دی قسمیں چڑھنا سوکھا چڑھتے جاندی ہے سیدہ ادب چی ڈال کے میں ستر رکھنا چاہنا جدا لاندی آئی نا ممبر دی قسمیں باندھی بعد چاہی متھا پہلے زمین نہ لگ رہا ہے واہ بھائی واہ زندگی ہوئے ازاداران دی متھا پہلے زمین تے میری پاک سین جھن دے مٹی تے آوے ہاتھ زخمی پیشانی زخمی پیر زخمی میری پاک سین خرسان آلے پاس منہ کیتا رضا سفر تے ڈھیر کر رہیاں ہون بہن تھک دے گئی او میں کائنات قربان کر دے ماں کافی سفر میری پاک سین دے تاریخ علیہ دن بھی ایک ناکہ ہی سفر اڈے اوکھیان پتھریلے راہ ناکہ مر گئی ایک بڑھڑی کنیز تے کہ میری پاک سین پیدل بھرا دی محبت تے سفر پہ کرے دیں ایک ایسا رستہ آیا جتھو 2 راہ نکل دیں دائی جی سین اور رات جا کے کھلو نا اتھو متا کوئی ایرانی آ جاوے اگر کوئی ایرانی مل پیا تو دے کلو پوچھیں ضرور جو بھرا دی محبت تے ٹر رہیاں دس سے صحیح تو حرسان کتنے دور ہے ایک ایرانی آیا بی بی پوچھا انہاں دسا بھی سفر کدے تے کرنا جائے بی بی ادھی سچیاں دی کنیزاں لوکیں تھی نہیں گھر اٹھ رہی ہے تے ناکہ ہے اوکھے راہ ناکہ مر گئی ہے انہوں پیدل سفر کرنے آتے 800 میل درا رہن دے ماتم کرندی آگئی غریب الغربا دی بہن کول تیری اپنی قسمت امر روندی کیوں میں فرمائی اتنا پند بھرا دی محبت تے چکا نہیں انج لگتا ہے تو جین دے نو ملنا کوئی نہیں اچھا اماں میری اپنی قسمت اما پھر اسے کول جانا تو دیکھو ایک گل پوچھے خرسان تے ڈھیر سارا دور ہے خرسان تے میں نہیں پہنچ سکتی لیکن منت لا کے ڈسے تے صحیح اس مقام تو کم کتنا دور ہے ازاداران مظلوم کربلا ہر ازادار دی ہائے پہ نکل دی اکھاں پہ وسطیاں میرا پڑھنا سوکھا توڑا سننا سوکھا جدہ تائی گل سنی مٹی تے بہ کے ماتم کر کے دی اللہ تے نائیں ڈسا کم تیرا کون رند ہے
آدھی تھانو کے ڈسامہ جتا میرا بھیرا ٹرے آئی نا تو میرے گالے جباما پا کے رونا تو میں پوچھے رونا کیوں ہے متھا چمکیا نہیں میری محبت سفر کرے تو پھر قوم والے پاسے آمیں قوم دے لوگ تے کو کفن دے سن اچھا اگر خرسان دور ہے نا میں بھیرا کو نہیں مل سکتی تو میری مقدر لیکن خوش قسمتاں جو میں کفن دی امید لگ گئی ہے قوم دا پوچھیا 35 میل موسیٰ محمد آج اس مقام دے بیت النور ہے جڑے زوار بیٹھے ہو تائید کرے ہے بیت النور جڑا مقام ہے وہ موسیٰ محمد دا گھر رہی موسیٰ نو پتہ لگا جو میرے امام دی پاک بہن آ رہی ہے اپنے جیندے بھرا دے ملن واسطے بھلا ہوئے موسیٰ دا گلیاں چاہے اعلان کر کے پیندہ اور قوم دے واسطے لوگوں اپنے 100 گلے کپڑے لہا دے وہ اپنی چھتاں تو 100 گلے علم لہا دے وہ کیوں آج جیندے بھرا کو بہن ملن پہ آندی ہے بہن نو بھرا دی موت دا پتہ لگا مرن تو پہلے مر رسی 19 دہاڑے کے یام میں بھائی آگے ساریاں ستنہ چھوڑ دیتی 19 دہاڑے کے یام میں میری پاک سینڈ دا ہر بی بی آویا تے موسیٰ دی زوجہ ویڑے چاہ جے نا ہر بی بی دا راہ روکیا کہ خبردار رضا دی بہن دے سامنے رضا دی موت دا نہ دسنا ساری بی بیاں باہر بہ کے رومنا اکھاں صاف کیتیاں رضا دی بہن دے سامنے عزادار بیٹھے روئیاں ہوئی اکھاں لک دیاں نہیں جدا رو کے نہ باہر اکھاں صاف کر کے رضا دی پاک بہن معصومہ قوم دے سامنے آمن آنا میری سین نے دی اکھاں لے پاسے ویکھیا سرخ اکھاں ویکھے تلیاں ٹیک اٹھیا انہاں لے پاسے دیکھیا کہ اللہ دا نا جے دسو باہر جو روئیوں میرا رضا ٹھیک تا ہے نا میں کائنات قربان کراں 19 دہاڑے گزر گئے صفیہ نام دی عورت جدی 6 یا 7 سال دی بچی گھروں ٹری بچی ماں دے دامن جات پایا ماں کدے وینی ہے فرمائی امام دی بہن آئی ہوئی ہے موسیٰ دے گھر وچ میں مکان دے من واسطے پی جانی اما میں کو بھی نال لے جا او میں کائنات قربان کرا اے مجلس ہے نا مجلس تسا آئے ہو تسان پتہ اسی بھی ٹینٹ لگے بانیان نے انتظام کیتے سن ہر بندے دے ذہن چھوندی گل اے بچی بھی اپنے ذہن چ خاکہ بنائے بھی عام ٹرن والا نہیں ٹرن والا ساڈا امام رضا ہے قوم دے واسطے سارے انہاں دے منن والے انہاں دے شیعہ ہر ماتمی گلیاں چ ماتم پیا کریندا ہو سی جدا موسیٰ دے گھر وچ ویسا رضا دی بہن درمیان وچ بیٹھی ہو سی درمیان وچ رضا دی بہن چو گردوں عورتاں دا برتھا ماتم پیا کریندیاں ہو سن لیکن جدہ سفر کیتا او میں کائنات قربان کران جدہ سفر کرنا شروع کیتا موسیٰ دے گھر چاہیے ڈٹھا کیا ہے نہ گلیاں چ ماتمی عزادار نہ ویڑے چ عورتاں پرسے دار ایک گھر داخل ہوئی تو ماں دا دامن پکڑے سو اما رضا دی غربت دا وین نہ کر میری دھی کیوں نہ وین کراں دھی رو کے دی اما اگر ساڑھے امام نو زہر ملی ہوئے ہوئے ہاں تو پھر ویک نہ قوم دیاں وسدیاں کالے کپڑے تے پائے ہونا ایک گل سنیے بہن دعا منگی کرو شاللہ بہنہ نو بھیرا دی موت دا پتہ نو لگے تے پھر بہن بھی ہو بابا جی جڑی بھیرا نو ملن پہ جاندی ہوئے تے رستے جو پتہ لگ جائے جنہوں میں ملن پہ یا نہیں ہو میرا بھیرا تے دنیا تو ٹر گئی ہے میری پاک سین دے کرنا تے گل آئی تلیاں ٹیک اٹھئیے بچی دے کلوں آئیے رو کے دی کیڑا رضا ہے جدی زہر دی گل کی دی جائی آدھی ساڑھا 7واں امام ہے او دا پتر 8واں امام رضا جنہوں حرسان زہر مل گئی ہے ماتمی پرسے دارو سنے عزدارو اللہ توڑی ہائے قبول و منظور فرماوے بہن پھرا دی موت سنیا مٹی دے بہ گئی میں تے مٹی دے بہن دا کے مقدمین جڑے کپڑیں ٹر گیا دن بیٹھی نہیں منہ دے بھار جھان پئی منہ جو آخری لفظ نکلے نے رضا میں بھی ٹر رہی ہوں تمہیں کوئی نہیں ملیا او میں کائنات قربان کران بھلا ہوئے قوم دے لوگ کھاندہ جنہ رضا دی پاک بہن دا سونا جنازہ تیار کیتا جنازہ چاہ کے کومل قبرستان علی پاسے ٹر پہ چند قدم دور آئی قبرستان ایک مومن موسیٰ دے کو لایا موسیٰ آج دا جنازہ چاہے عام نہیں ذات سید زادی ہے امام دی دی امام دی بہن ایک امام دی پپھی ایسا سارے نوکران اللہ دا نائی منو ڈسائے دا جنازہ کون پڑے سی دو جا مومن گاؤں کیا دا نامینے مار رول مویاں دے وارس نہیں آجیو میں محمد آگیاں والوازی میں علی آگیاں میں زخمی زہر آگیاں والوین آیا میں حسن میں حسین میں زین العابدین میں محمد باقران میں جعفر صادقان عزادران مظلوم کرب